مرکا تو حق اج میں دکھنا پیا پاکستان دا جنگل خوبصورت ہے تے کافی میں دکھاونا ہے پاکستان جنگل خوبصورت ہے تے لمبا سفر مارتے آیا ودا تاکہ بیل کے سفر کرنا نہ بھولے تاکہ نویں نویں ویڈیو تک میں دکھاواں تے مرکا دیکھو ماشاءاللہ بہترین ہے پاکستان دا جنگل تے خوبصورتی ہے تے خوفناک ہے تے تاکہ میں کہ تھاکو ویڈیو دکھاواں میں پاکستان دا جنگل کے جھونن بعض لوگ کمنٹ میں کہا کہ مجھے پاکستان دا یار تو سب کو جنگل ہی دکھا تے خوبصورت تے میں والا تو تیلے چمک کے چلو ویسا پاکستان دا جنگل ویڈیو کیسا تے بیل سپرے کرنا بھولے تے کہ جے دیکھو خوبصورت جنگل ہے تے میں لمبا سفر مارتے آیا ودا تو کو ویڈیو دکھاتے رہے تے میں کہ چلو پاکستان دا جنگل دیکھاں تے کوئی باہر مو کنٹری کہیں نہیں پاکستان چ ہاں تے تاکہ تساں میرے کو کمنٹ دسا ہے جو پاکستان دا جنگل نے ڈٹھا ہویا ہووے تا والا او دساوے میرے کو کمنٹ دے وچ تے بیل کے سپرے کرنا نہ بھولے تاکہ میں نویں نویں ویڈیو دکھا سکاں تے مرکا ہن دیکھو بہترین پاکستان دا جنگل تے موٹر سائیکل تے آئے ودے سے تے پاکستان دا جنگل دی میں تو ویڈیو دکھاونا آیا تے لمبا سفر مارتا ہے ودا دیکھو بہترین ماحول ہی ہے پیا تے لمبا جنگل ہے تے کافی مثال ہے تقریباً تا میرے کو 5 تو 6 دہاڑے تھی گئی پاکستان دے جنگل دے وچ ودا تھیا میں تے حالی تک کوئی رستہ نہیں کیوں تھیا تے میں کہ کوئی شہر کی وسندی تے پجا تے حالی فی الحال جنگل جن اللہ خیر کرے دیکھو ماشاءاللہ خوبصورت جنگل ہے پاکستان دا تے باقی اللہ خیر کرے جویں جویں تھاکو میں نویں نویں ویڈیو دکھا ساوینا تے تساں یو کراہے وینے باقی طبیعت میری تھوڑی ہلکی جی تے بیل سپرے نہ بھولے دیکھو خوبصورت جنگل ہے پاکستان دا تے 2026 نویں تو ویڈیو دکھنا پیا میں تے دیکھو مرکا خوبصورتی ہے پیا تے میں تو کو دکھاونا ہے پاکستان دے جنگل دیکھو بہترین ماشاءاللہ بیل سپرے کرنا بھولے